دے سینہ منور مطہر مقدس مجلہ مصفہ مذکر دے نالے کر دیتا ہے. اللہ فرماتا ہے منت کیا پہ مندی ہے اندے رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. اللہ میں تیرے کو اولاد منگی ہے اور پتہ تینوں یہ دھی دیندہ پہ ہے یا پتر دیندہ پہ ہے. اللہ امید میں تیرے نہ لائیے دے چاہت رکھیے مینوں پوتر دے. اللہ جے پوتر جم پہ آتے تیرے دین دا خادم بناونا ہے. پوتر جم پہ آتے تیرے دین دا تیرے گھر دا بیت المقدس دا خادم بناونا ہے. کہیں دے نا دے انی نظرت لک منت پہ منے نیا تیرے نا دے. کہیں دے نا دے اللہ کریم نے یہ بات پیغمبر نو فرمایا امت نو سمجھا دے ہو کیڑی فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. بے شک نماز رکو سجدہ قیام تشہد قولی فعلی مالی بدنی ساریاں عبادتاں کہیں دے واسطے دو سو کی دمبے بکرے چھترے قربانیاں صدقہ خراب منت منوتی نظروں نیال کہیں دے واسطے. اللہ تیرے سمجھاؤں تو صدقے جاوی. اللہ نے آکھیا میرا سونا مانڈ کر دے نہیں کہ رل گنڈو ہوئے. اللہ واسطے بھی نیال نظر اللہ بھی ہوئے تو نیال حسین بھی ہوئے. اللہ نے نا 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 میرا سونا لا شریک لہو لا شریک لہو. کتھے یاد ہے آدھے آن پتر انہا کیا کر نظر اللہ نیاز حسین بلکہ کیا کر نظر اللہ نیاز رحمان. تے کاری صاحب دا اندازی کمال قرآن پڑھن دا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین. اللہ اپنے اس درویش دی قبر تے کرونا رحمتاں دی بارش نازل فرما. اللہ فرماتا لا شریک لہو میرے واسطے منت منوتی نظروں نیاز دے کسے ہور واسطے. اللہ اکبر. اور مائی صاحبہ نے منت منی لیکن ہویا کیا بیٹے دی جماعت بجائے بیٹی پیدا ہو گئی. جس وقت ماں صاحبہ پریشان ہوئی نا اللہ نے فرمایا لیس الذکر کالانثی. پریشان کیوں؟ اللہ پریشانی اس گل دی نہیں کہ دھی جم پئی ہے نہیں پریشانی اس بات دی میری منت تے میری خواہشاں. اللہ فرمایا لیس الذکر کالانثی. او میری بندی مریم میری بندی مائی حنا مریم دی اماں جیڑی میں تینوں دھی دیتی ہے جہان دے پتر رل کے اس دور دے تیری دھی دے شان دا مقابلہ کر سکدے. وکفلہا زکریا او دی کفالت آ گئی نبی زکریا کو. ہن نبی زکریا انہاں دے کی لگدے مشہور تو انہیں نا بھی انہاں دے بول کہ مشہور ہے تواڈے پاس اے مشہور بھی خالو لگدے ماسڑ لگدے نہیں انہاں دے بنوئی لگدے. بخاری پاک دی جڑی حدیث ہے نا معراج والے نبی پاک علیہ السلام نے دسیا زکریا علیہ السلام اور عیسیٰ علیہ السلام کو میں مل کے آئے. یحییٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام جو آپس میں خالہ زادہ بھائی نے انہاں دے بنوئی سن حضرت سیدہ مریم پاک دے. تے حضرت زکریا انہاں دی کفالت کر رہے ہیں تے بند کمرے بند کر کے چلے گئے تے واپس شام نو مڑے. ایک دن اور اسی طرح سلسلہ چلتا رہا. حضرت زکریا جناب چلتے سلسلہ تے صبح جانا شام نو آنا. ایک دن حضرت دے دماغ تے دل دے اندر خیال آیا کہ مریم پیچھے بھوکی بیٹھی ہونی ہے تے میں بھی لا الہ الا اللہ دی تبلیغ کر دینا لیٹ ہو گیا. انہوں بھوک پیاس ترے لگی ہونی ہے تے کمرے دی
چابی کنجی تالے دی میرے کولے کھولن والا کوئی نہیں روشندار کھڑکی کوئی نہیں سراغ تے مورا کوئی نہیں وہ تے بھوکی بیٹھی ہونے ہیں اللہ فرماتا ہے مدیاں نو سمجھائینا تا انہیں سمجھائینا میں اپنے زکریہ نو سمجھا دیتا کہ بند کمرے دے اندر بھی روزی روٹی دا مالک تے خالق کون ہے پہنچاون والا کون ہے اللہ فرماتا ہے جنہیں ملے میرا زکریہ پیغمبر آیا ہے تے کمرے دا دروازہ کھولیا تے اندر داخل فی المحراب کمرے دے اندر داخل ہویا تے ویکھیا گیا وجد حضرت جی نے ویکھیا کہ سامنے بی بی دے مریم پاک دے سامنے فروٹ پین پھل پین تے پین بھی بے موسم آندے نمیاں یک نہ شد دو شد ایک کمرہ بند تے دوے پھل تے تری گالے بھی او پھل جنہ دی موسم اللہ اکبر حضرت جی بڑے حیران ہوئے حیران ہو کے سوال کرنے لگے انا لکے ہادا اے مریم دسا مینوں اے کتھوں آئے بی بی مریم آکھیا جی تہاڈی چٹکیاں دا نتیجہ تو سمندر پڑھیا ہے میرے سامنے پھل آ گیا ایویں آندے ٹھیک ہے میں قرآن دا ترجمہ پٹھا پہ کرنا آندے ٹھیک ہے صرف تو ایویں لیندے آکھنا نہیں انج آکھیا حضرت سیدہ بی بی پاک نے کیا فرمایا انا لک آزادہ جواب کیا دیتا ہے آنکھیں لگی قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب اے اللہ دے پیغمبر زکریا تسائیں پوچھے سوال کیتا ہے ول اے میں جواب پہ دینیا ہوا من اللہ تے انے ڈٹھے میرے اللہ والوں آئے تے اللہ چاہے بغیر حساب و کتاب روزی روٹی دے دیندا ہے حضرت دی ترجمہ کیا کر گئے بابا جی سنسان آمدے نے تیری ذات مولا سمیعم بصیرا تو ہی میرے اللہ او اکبر کبیرا احد تو سمد تو شریک و منزہ کثیرا کثیرا دیوے ہنسان موتی تے شیران گوشتے تے کاڈنگر آسان کڑکا ذخیرہ فضا وچ زمینٹ سب کھا رہے نے سمندر تے وچ پاں ٹاپو جزیرہ حضرت زکریا نے جدو ایک گل سنی ہے قرآن دس رہے اتھے ہی کھڑے ہو کے حضرت نے دیر نہیں کی تھی بلکہ دعا کرنے لگے ہنالک دعا زکریا ربہ تے دعا کی تھی اسے ٹائم دے اسے ویلے دے اسے موقع دے تے کی آندے نے قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا اللہ سائیاں جے بیان کمرے دے اندر بے موسم فروٹ تے پھل دے سکنا ہے تا میری موسم بھی ٹائم بالکل ہو گیا ہے اور دعا مکمل کر دے بھی ہے یا نہیں میں نہیں پہنچتا مل لینا تو سوات بعد ہے منیر بٹی تے بھٹا صاحب تے حضرت انہوں آکھنا چنگا مولوی سڑے دے او بھائی سانو سڑنا ہوندے نہیں تے گھڑیاں جڑیاں نا انہاں دے ول نہ ویکھیا کرو اساں تے پڑھنا ہوندا قرآن پڑھدے میں جھٹ لگدا ہی ہے نا اللہ اکبر حضرت جی نے جدوں گل کیتی تے کیا کہن لگے رب انی وہن العظم منی اے میرا اللہ مینوں پتہ ہے میری عمر کوئی نہیں موسم کوئی نہیں اولاد والے چونکہ ہمت کوئی نہیں طاقت کوئی نہیں جوانی کوئی نہیں وجہ کیا ہے رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک
رب شقیہ اللہ جے میں اپنے جسم والے ویکھاں تے کچھ نہیں میرے پلے بیوی والے ویکھاں تے وہ دے پلے بھی اللہ اکبر تے جے تیری قدرت تے طاقت تے تیری رحمت والے ویکھاں تے بلے اللہ تینوں تے موسم دی محتاجی تینوں طاقتاں دی مت اللہ جے زکریا نو پانی دے نطفے کو پیدا کر کے اتنا بنا سکنا ہے بڑھاپے تک پہنچا سکنا ہے تے زکریا نو اسے بڑھاپے دی عمر دے اندر میرا یقین ہے لمکم بدعائے ایک رب شقیہ میرا یقین ہے کامل یقین ہے کہ میری موسم تے عمر تے طاقت تے ہمت تے جوانی کوئی نہیں میری عورت بھی بان تے بڈھی ہو گئی ہے پر ساڈی جھولی دے وچ پتر تو ہون وی اے پاون والا کون ہے اللہ اللہ فرماندا ہے جڑا بندہ میرا بوہا نہ چھوڑے نا انج امید نہ رکھے کہ میرے نبی زکریا نے رکھی ہے 120 سال بھی میرے کولوں منگدا رہیا ہے بل میں نقدن جواب دے دیتا کیا فرمایا انا نبشرک بغلام اسمہ یحییٰ ولم نجعل له من قبل سمیا اے میرے زکریا ہن میں پتر بھی دیندا پیا تے پتر دا نام بھی عرش مولا تو رکھ کے پیا بھیجنا تے نام ایسا میرا زکریا جڑا ناج تائیں کسے ماں نے اپنے پتر دا رکھیا نہیں اللہ واقعی پتر پیا دینا جی میں پتر پیا دینا اللہ کوئی نشانی دے ویا کوئی علامت ظاہر کریا اللہ فرماندا میرا زکریا نشانی میں تینوں دینا اللہ تو کل مناس سلاسل یال سویہ اے میرے زکریا 3 دن تے 3 راتاں تساں زبان نال بول سکنا الا رمضان اشارے نال گل کرو گے تھوڑی زبان 3 دن بول نہیں سکے گی اس بات دی علامت ہے کہ تمہیں پتر پیا دینا حضرات آج دا سارا جڑا میں اتنا کچھ بیان کیتا ہے وہ دا خلاصہ کیا ہے کہ ہر جاتے ہر ویلے ہر ایک دی ضرورت حاجت نو پورا کروالا کون ہے مرادہ نو پوریاں کرن والا کون ہے اولادہ دیون والا کون ہے حضرات عقیدہ بنا اور اسے عقیدے دے زندہ ہے اور اسے عقیدے دے بارے دعا کی دیگر اللہ میری موت ہوئے تے عقیدے ہوئے لا مالک الا اللہ لا خالق الا اللہ لا سمیع الا اللہ یہ وجہ ہے کہ محمد کریم سے نبی بیٹھے ہوئے ایک عورت آئی ہے آگے ابھی سنے ہو میرے خاون نے مینو ماں دے بہن آگ دیتا ہے زہار کر لیا یا رسول اللہ قانون ہے کہ جڑا بندہ زہار چا کرے یعنی بیوی نو محرم رشتے اندر چا بلاوے تھی بہن دے بیٹی والے رشتے دے ماں والے رشتے اندر چا بلاوے او دا نکاح ترٹ ویندا ہے اے اللہ دے پاک پیغمبر میں مکہ چھوڑیا خاون دا لاڑے چھوڑیا مدینے ہجرت کر کے آئیاں یا رسول اللہ نکیاں نکیاں چھوٹیاں چھوٹیاں دیاں میرا آسرا کوئی نہیں سونے ہو کوئی مینوں قانون تبدیلی چاہیے اللہ دے پاک پیغمبر فرما دے بی بی محمد اپنی مرضی نال قانون نہیں بدلدا رب دی مرضی نال بدلدا ہے چلی جا میں محمد تیری مراد پوری نہیں کر سکدا اللہ فرماتا ول منن والا میرا ہوے مراد ہوے یا منن والی کوئی بندی عورت ہوے میرے نال امید لاوے میں قانون تا بدل دینا پر اپنے منگن والے دیاں چھولیاں خالی نہیں لٹیندا اے واپس مڑیے کہویں دے دی یا رب اللہ اگر تو نے میرا مقدر نہ بدلا تو بتا تیری کامل رضا کس لیے اللہ میں تیرے کنوں منگنا ہے تیرے محمد نے مہر دیتا ہے اس بھی ہاتھ کھڑے کر لے اللہ جے تو نہ میری چولی بھرے تو کوئی بھر نہیں سکتا تو نہ مراد پوری کرے تو کوئی کر نہیں سکتا اللہ فرماتا ہے بل میں ڈائریکٹ قرآن نازل کر کے سونے محمد نے فرمایا کہ اس خالہ دی مراد میں سن بھی لئیے تے من بھی لئیے تے ایدی چھولی نو بھردا بھی پیا
قد سمع اللہ